ہر نفس نے موت چکھنی۔ چکھنی ہے۔ کوئی شک نہیں۔ ایتھے چکھن وچ تے رجن وچ بڑا فرق ہوندا۔ جی، جی۔ چکھن وچ، رجن وچ فرق۔ بول چا۔ فرق ہوندا ہے۔ بڑا فرق ہے۔ جی ہاں۔ کئی بندے ساڈے نا پنجابی، فلاں بندہ مر گیا، فلاں بندہ مر گیا۔ اج توں بعد ایہہ نہیں آکھنا، ایہہ آکھنا ہے فلاں بندہ انتقال کر گیا۔ کیوں؟ اللہ نے فرمایا ہر نفس نے موت چکھنی۔ ہر نفس نے موت چکھنی۔ اج تساں غلام رسول دے بچی دی ایصالِ ثواب واسطے آئے نے تے کوئی نہ کوئی تے لنگر پانی ایہنے وی پکایا ہوسی۔ مہمان جو بلائے سی تے کوئی نہ کوئی تے پکایا ہوسی۔ تے پکاندے کون ہے؟ دیکھاں کون پکاندے نا۔ ہن ایہہ بولسن جیویں نا کدے کھادی ہی نہیں۔ دیکھاں کون پکاندے نا؟ نائی۔ نائی۔ ہن دیگ چکھی ہوسی کہ کونا؟ نائیاں نے دیگاں چکھیاں سن کونا؟ چکھیاں سن۔ تے مڑ آپاں تے ویہلے۔ جے چکھن چ گئیاں مک، مڑ بولو، مڑ آپاں ویہلے۔ اگر نہیں شاہ جی، چکھن نال مکدیاں نہیں ہوندیاں۔ چکھن تے صرف ایہہ ہے، اوہ ذائقہ لیندے نے بھئی بنی شے کیہدی ہے۔ میں کہیا سن لے، تیرا نائی چکھے تے تیری دیگ نہیں مکدی، تے رب دی دتی ہوئی زندگی، اوہنوں بندہ موت چکھے، موت چکھے تے رب دی دتی ہوئی زندگی نہیں، رب دی دتی ہوئی زندگی نہیں۔ آہ حدیث شریف۔ میرے آقا نے فرمایا، قبر وچ جدوں بندہ جاندا ہے، تن سوال ہوندے۔ کنے؟ اچی بول یار۔ میں چاہنا کہ تینوں مسئلے یاد ہو جان۔ جیہڑے چپ کر کے کدے اگے ویہندے، کدے اگے ویہندے، انہاں نوں مسئلہ یاد نہیں رہندا۔ میں تاں توجہ کرانا تینوں۔ اپنے ول، میرے ول گل سنسیں تے تینوں سمجھ آ جاسی۔ کنے سوال ہوندے؟ حضور فرمایا، جیہڑا تناں سوالاں دا جواب دیسی، جنت والے پاسوں کھڑکی کھل جاسی۔ جیہڑا تناں سوالاں دا جواب دیسی، جنت والے پاسوں کھڑکی کھل جاسی اور اوہدی قبر تا حدِ نظر، جتھے تک اوہدی نظر جاندی ہے، اوہ قبر جیہڑی وسیع ہو جاسی۔ جیہڑا تناں سوالاں دا جواب نہ دیسی، قبر والے پاسوں کھڑکی کھل، دوزخ والے پاسوں کھڑکی، بول، دوزخ والے پاسوں کھڑکی، تے اوہدی قبر، حضور فرماندے، اینی تنگ ہو جاسی، سجے پاسے دیاں پسلیاں کھبے پاسے تے کھبے پاسے دیاں پسلیاں سجے پاسے اک دوسرے دے وچ دھس جاسی۔ میں یار ایہہ پچھنا چاہنا، اگر تیری محبت ہووے میری گل سنن نوں، ایہہ جیہڑی قبر دوزخ ولوں کھڑکی کھلی، ایہدا مقصد تاں ہے نا؟ کیوں، کی مقصد؟ اینوں تکلیف؟ بولو، اینوں، بول پوو، اینوں تکلیف ہووے، قبر تنگ کیتی گئی، اینوں تکلیف ہووے، دوزخ والے پاسوں کھڑکی کھولی گئی، اینوں تکلیف ہووے۔ میں کہنا بیلیا، تکلیف جان نوں ہوندی ہے، بے جان نوں نہیں۔ ایسے گلوں تے نبی فرمایا ہے، جیہڑا تناں سوالاں دا جواب دیوے گا، جنت والے پاسوں کھڑکی کھل جائے گی، قبر وسیع ہو جائے گی۔ او جا بیلیا، جنت دے نظارے لیندا رہو تے قبر وچ ٹورا پھیرا کردا۔ ہن اپنی کی صلاح ہے؟ اسی تے ایہہ سوچی بیٹھے ہاں کہ مر گیا سی تے مڑ لینے، آپے ہوندی پھرسی، آپاں نوں کیہڑا پتہ لگنا۔ میں پہلے دسی جانا۔ اوتھے وی تکلیف، بولیں یار، اوتھے تکلیف۔ ایتھے کنڈا برداشت نہیں کرنا تے اوتھے لتر کون برداشت کرسی؟ ایتھے تاں ابا چھڑاون آ گیا، دادا چھڑاون آ گیا، بیلی چھڑاون آ گیا۔ ہیں؟ جے اسی کسے نال، نبی نال بنا تے نہ رکھی تے بس چھڑاسی کیا؟ سوہنے نال بنا کے رکھنی پیسی۔ سوہنے نال بنا کے رکھنی پیسی، اس بغیر گزارا نہیں ہونا۔ نہیں۔ میرے آقا نے فرمایا، جدوں تہاڈا قبرستان وچ گزر ہووے تے آکھو، السلام علیکم یا اہل القبور۔ آندے ہوندے نے۔ سارے جنے بولیا جی۔ جنہاں نہیں کدے یاد کیتا تاں یاد کر لو۔ السلام علیکم یا اہل القبور۔ او قبراں والیو، تہاڈے تے سلام۔ ایہہ آندے نے۔ ایویں آکھی جاندے۔ سلام، جیڈا وڈا پیر ہووے نا، جیڈا وڈا عالم دین ہووے، ملک دا بادشاہ نہیں، پنجاں ملکاں دا بادشاہ ہووے، پیا ستا ہووے، ہے زندہ تے نیندر وچ ہووے، اتوں کوئی آ جاوے، جیڈا وڈا پیر ہے، مرید بہہ جاسی۔ سلام لیندا؟ بولو۔ کیوں؟ شاہ جی، ستا پیا ہے، مطلب سلام دا جواب نہیں دے سکدا۔ اوہدے نال سلام لین دا فائدہ؟ تے نبی آہندا ہے، قبراں والیاں نوں سلام آکھو۔ معلوم ہو گیا نا، میرے آقا نے ایہو فرمایا ہے، تسی سلام لوو، تہاڈے سلام دا جواب وی آوے گا، تہانوں پہچانن گے وی کہ سلام دیون والا کون۔ اللہ، اللہ۔ تسی آہندے نے بس مار جا تے پونی مڑ پچھاں۔ آپاں نوں کیہڑا پتہ لگنا ہے؟ اوتھے ڈانگاں چھٹسن تے مڑ ہائے ہائے وی ہوسی۔ اللہ انہاں ڈانگاں توں بچاوے۔ اس دنیا تے رہ کے سانوں نبی پاک نال سچی محبت نصیب فرماوے۔ بیلیا، اس توں بغیر گزارا نہیں۔ نہیں شاہ جی، جنہاں ایتھے عیش کیتے، انہاں اوتھے وی عیش کرنے۔ ہائے ہائے۔ او دنیا، دنیا، اوئے ہر کوئی کردا، اوئے دنیا بے اعتباری۔ اوئے ایتھے اوتھے جس کم آؤنا، اوئے لا اوہدے نال یاری۔ سوہنے دے نال، سوہنے والے پاسے ٹر۔ مینوں اتنا پتہ ہے، سائیاں دیاں بچ جاندیاں نیں۔ بے خصمیاں نوں بڑے چھٹدے نیں۔ سائیاں والیاں، بول، سائیاں والیاں۔ او بکری آئی نا تے لگ گیا نوہر مگر۔ اجڑ نالوں پھٹی تے نوہر مگر لگ گیا۔ بکری اگے تے بھیڑیا مگر۔ او جا چڑھی ٹبی تے، اگوں آئی دلدل۔ اوہنوں نہ نظر آئی، تے ٹبی توں مگر ڈانگاں والا ہا نا، مگر ڈانگاں والا بھیڑیا، ایہہ مینوں لیسی۔ اوہنے جو ماری نا چھال، تے دلدل وچ پھس گئی۔ تے پچھوں نوہر وی اوسے سپیڈاں چ پیا آندا۔ او وی دوڑ چ مست ہویا آندا بھئی شکار لبھ گیا۔ اوہنے وی جدوں ویکھیا نا پہاڑی توں، اوہنے وی چھال دبی۔ اوتھے بکری پھسی کھڑی تے ایتھے کر تے نوہر پھس گئی۔ بکری ہسے تے نوہر رووے۔ بکری ہسے، بولو جا، بکری ہسے تے نوہر۔ اوہنے آکھیا، کملیے، تینوں کھاون والا میں تیرے کول کھڑا تے تینوں ہاسے چھٹے کھڑے تے میری جان نوں مری۔ اوہنے آکھیا، میں ہسدی اس واسطے پئی آں، او اجڑ لے کے جدوں میرا مالک جاسی نا گھریں، تے ہک ہک نوں گن گن تے او واڑے وچ ڈکسی، او جدوں واڑے وچ ڈکسی نا تے ویکھسی کہ میری فلانی بکری کوئی نہیں، سوٹا لیسی پھڑ تے ہن لبھنا شروع کر دیسی، لبھدا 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 ایتھے آسی، مینوں لے جاسی کیونکہ میں سائیں والی ہاں، تے ڈاڈھا جیہڑی او ڈانگ ہوسی نا، او ہوسی تیرے۔ او ڈانگ۔ معلوم ہویا، آپدے سائیں تے یقین رکھ نا۔ اس توں بغیر گزارا، اچی بول یار، اس توں بغیر گزارا۔ میرے آقا نے فرمایا، تسی سلام آکھو، تہاڈے سلام دا جواب دیندے نیں اور تہانوں پہچاندے نیں کہ کیہڑا سلام دتی جاندی ہے۔ ہن معلوم ہویا نا جی، ماں دے پیٹ وچ بچہ آندا جدوں، زندہ ہوندا ہے کہ مردہ؟ خوراک لیندا ہے، کھاندا پیندا ہے نا، اللہ خوراک دیندا ہے نا۔ جیہڑا رب تینوں ماں دے پیٹ وچ زندہ وی رکھ سکدا ہے، جیہڑا رب تینوں ماں دے پیٹ وچ خوراک وی دے سکدا ہے، او بیلیا، اس رب تے یقین کر، جدوں دنیا توں جانا ہے، او پھر وی تینوں زندہ وی رکھ سکدا ہے، تینوں ایصال ثواب دا اجر وی دے سکدا ہے، اگر گنہگار ہے تاں عذاب وی دے سکدا ہے، اگر چاہے تے جنت دے نظارے وی دے سکدا ہے۔ اوہدے واسطے مشکل ہے؟ اوہدے واسطے مشکل ہے؟ کوئی نہیں۔ جے عام بندہ زندہ ہے تے ہن میرے نبی دی شان کی ہوسی؟